رسول أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلة ولا شفاعة والكافرون هم الظالمون. صدق اللہ. حضرات، ماہ رمضان دا مقدس مہینہ ہے اور اس مہینے دا تے انفاق فی سبیل اللہ دا آپس دے اندر بڑا گہرا تعلق ہے. یعنی رمضان المبارک دے مہینے دے اندر اللہ دے راستے دے اندر خرچ کرنا ویسے ثواب بھی ہے اور ویسے نجات بھی ہے. رمضان المبارک دے مہینے دے اندر کثرت نال اللہ دے راہ دے اوتے مال نو خرچ کرنا جنت دے اندر جان دا سبب بن جائے گا انشاءاللہ. حضرات، مال دو قسم دا ہے.
ذرا مہربانی کریا جے جاگ کے رہنا ہے، ہوشیار ہو کے رہنا ہے تے بات کو سمجھنا ہے۔ دو طرح دا مال ہے، ایک انسان مال کماندا ہے حلال دا، اور ایک مال کمان والا ہے حرام دا۔ اگر حلال دی کمائی ہے اور وہ آدمی اللہ دے راہ دی اندر خرچ کرتا ہے اللہ پاک نو راضی کرنے واسطے، تو یقین کرو کہ جنت دے اندر جان واسطے رکاوٹ بنتی کوئی نہیں۔ اگر حلال دی کمائی ہے تے اگر حرام دی کمائی ہے، حرام دی کمائی دے وچوں کمائی سود دی جمع کرتا ہے پیا، رشوت لے کے مال نو جمع کرتا ہے پیا، لوگاں دے اوتے ظلم تے زیادتی کرتا ہے پیا، اور پھر انہیں بڑی بہترین اس مال دے وچوں مسجد بنا دیتی ہے، یا کسے غریب دی بیٹی دی شادی کرا دیتی ہے، یاد رکھ لو انہوں وہ مال خرچ کیتا ہویا اللہ دے ہاں ذرہ برابر بھی فائدہ نہیں بچائے گا۔ بات سمجھ آئی؟ اللہ دے راہ دے ہوتے مال وہ خرچ کرنا ہے جیڑا مال پاک ہے۔ نپاک مال اللہ کو پسند بالکل نہیں پسند۔ میں ہوڑے لائے لے کہ فلانے روپیے 50 مسیتے دیتے نے، او دے دادے بھی اللہ جنت ہے اور ادا پردادا بھی جنت جا رہا ہے، تے مولوی صاحب اس بندے دی اولاد نو بھی جنت دے دروازے ہوتے کھڑیا کر دیتے۔ اپنے زمین نو ججوڑو کہ میں 50 روپیے جڑے مسجد دے اندر دیتے نے کیا یہ حلال ہے کہ نہیں؟ جے دے حلال نے تے پھر اس مال دے کیا کہنے، اللہ تیرے مال دے اندر برکت بھی فرمائے گا، اور کل قیامت دے دن سونے نبی دے پیارے ہتھاں جو حوض کوثر دا جام بھی عطا فرمائے گا۔ آئیے ذرا غور فرمانا اللہ دے قرآن تے۔ اللہ پاک نے فرمایا اے میرے پاک پیغمبر جناب محمد، رمضان دا مہینہ ہے نا، اس واسطے میں چاہنا کہ اللہ دا قرآن زیادہ تو زیادہ پڑھیے۔ اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی اینا لوگاں نو اعلان فرما دیو، یا ایھا الذین آمنوا انفقوا مما رزقناکم من قبل ان یأتی یوم، اے ایمان والیو مومنو اللہ دے دیتے ہوئے مال دے وچوں رب دے راہ اُتے مال نو خرچ کرو، مال نو اللہ دے راہ دے اُتے خرچ کرو، من قبل ان یأتی یوم، کہ کتے او دن نہ آ جائے۔ کیڑا دن؟ قیامت دا دن۔ قیامت دے دن تو پہلا اللہ پاک نے جڑا تانوں مال عطا کیتا ہے، اس مال دے وچوں رب دے راہ دے اوتے خرچ کر دیو، اللہ دے راہ اوتے خرچ کر لو۔ لا بیعن فیہ ولا خلۃ، اور قیامت کا دن کیڑا ہوئے گا کہ جس دن نہ کوئی کاروبار ہوئے گا، نہ کوئی لین دین ہوئے گا، نہ کوئی تجارت ہوئے گی۔ آقا فرما دینے والا شفاعت، اور قیامت کا دن کیڑا ہوئے گا کہ جس دن نہ کوئی سفارش ہوئے گی، سفارشاں بھی بند ہو گیا، کاروبار بھی بند ہو گئے، تجارتاں بھی تیریاں بند ہو گیا۔ قبل اس دے کہ قیامت آ جائے اللہ دے راہ تے مال نو خرچ کر لے، اللہ دے راہ تے مال نو خرچ کر۔ اللہ فرما دینے والکافرون ہم الظالمون،
کائنات دے لوگوں کافر بڑے ظالم نے، کافر بڑے ظالم نے۔ اس تو ہن مراد کیے، میں تفسیر ابن کثیر پڑھی، اللہ اکبر، دیگر تفسیراں پڑھیاں کہ یا اللہ ایک پاسے دے مومناں نو کہہ رہے ہیں، جاگو ذرا محبت دے نال، اللہ ایک پاسے دے مومناں نو کہہ رہے ہیں کہ مومنو اللہ دے دیتے ہوئے مال چوں رب دے راہ تے خرچ کرو، اور اسے ایت دے اندر فرما رہے ہو والکافرون ہم الظالمون، کہ کافر جڑے نے بڑے ظالم نے۔ اللہ سمجھ نہیں لگی، معلوم ہویا ابن کثیر دے حوالے دے مطابق، دیگر کتب دیے حوالے دے مطابق، اور جیڑا بندہ اللہ دے راہ دے اتے خرچ نہیں کرتا، کل قیامت دا دن ہوئے گا، انہوں اللہ جہنم دے اندر کافرہ دے نال عذاب دے گا۔ یاد رکھو میری بات کہ ایک پاسے کافر ابو جاہل جلتا سڑتا ہوئے گا، ابو لہب جلتا سڑتا ہوئے گا، اور ایک پاسے کلمہ بھی انہیں نبی پاک دا پڑھیا ہے، لیکن ظالم ایڈا سی کہ اللہ دے دیتے ہوئے مال دے وچوں نہ زکات دیندا سی نہ عشر دیندا سی۔ اللہ فرمان کے ظالمہ، جتھے ابو جہل سڑتا ہے پیا، جتھے ابو لہب سڑتا ہے پیا، جتھے قارون تے فرعون سڑتا ہے پیا، اور تیری جگہ بھی میں جہنم دے اندر اور ہی رکھی ہوئی ہے۔ اللہ پاک دے قرآن نے کی کیا ہے؟ اور رزق میں دین والا ماں، بولو کون رزق دیتا ہے؟ اللہ رزق دیتا ہے۔ اور دوستا ذرا غور فرما، کالے وال جو بگے ہوئے تے موت سنیائی آیا، کالے وال جو سفید ہوئے تے موت سنیائی آیا، کر لے کچھ فکر قبر دا پیلیے، اور کیوں دل کھیٹے لایا۔ وال سفید ہو گئے تے غور کر، صبح اٹھنا پراٹھا کھانا ہے، صبح اٹھنا دہی پینا ہے، صبح اٹھنا چاہ پینا ہے، کدی غور تے کر یارے پراٹھے تینوں عطا کرن والا کون، اے چاہ تے دودھ دین والا کون ہے، اے سونیاں روٹیاں اے خربوزے تربوزے دین والا کون ہے؟ اگر سب کچھ دین والا اللہ ہے تے اللہ فرمانے نے ظالمہ پھر عشر بھی کٹ، عشر کٹ۔ 20 من اگر اللہ نے تینوں روزی دیتی ہے ایک پہلی چوں، ہون تے ماشاءاللہ 50 من پہ نکل دی، اس تو بھی زیادہ۔ اگر 20 من نکلیا تے 20 من یاد رکھ لیں، 20 من تو بعد ایک من تیرے اتے فرض ہے، وہ تیرا نہیں، وہ گھرا بات ہے، وہ غریباں دا حق ہے جدوں کھانا ہے پیا۔ یاد رکھ لیں، اگر عشر نہ کٹے گا تو خود بھی ناپاک مال کھائے گا اور اپنی اولاد کو بھی ناپاک مال کھوا ہے۔ 20 من ہو گیا، ہونے کو نجائز کرنا ہے میرے بھائی، نجائز کرنا ہے، کسے دا حق کھانا ہے پیا۔ اللہ فرماتے نے حق میں غریباں دا رکھیا ہے، مسکیناں دا رکھیا ہے، یتیماں دا رکھیا ہے، بیوہ دا رکھیا ہے، اللہ دے راہ دے اتے دے، اے تیرا حق نہیں، اے غربا دا حق ہے۔ لیکن آج مال دے اتے سب بن کے بیٹھ گئے کہ مال کو ہوا نہ لگے۔ اللہ پاک دا قرآن کی کہہ رہے ہیں، آئیے ماہ رمضان پیار نال سنیے، اللہ پاک نے فرمایا اللہ یبسط الرزق لمن یشاء ویقدر وفرح بالحیات الدنیا وما الحیات الدنیا فی الآخرۃ الا متاع۔
جنوں چاہنا وا اودی روزی دے اندر میں کمی کر دینا وا۔ اللہ پاک نے فرمایا لوگو اور تساں نے دنیا دے اتے دل لا لیا تے آخرت نو بھول گئے ہو۔ حالانکہ جڑی دنیا دی زندگی ہے اے تے ایک کھیڑ تے تماشا ہے۔ دنیا دی زندگی نو پیار کر رہے ہیں، آخرت نو بھول گئے اور قبر دی زندگی نو بھول گئے ہو، آخرت دی زندگی بھول گئے ہو۔ اور فرمایا ہے دنیا دی زندگی دے نال اتنی محبت کر لیا۔ آئیے میرے بھائیو ذرا غور فرماؤ، صحابہ کرام کو رضوان اللہ علیہم اجمعین اللہ دے راہ دے اتے کیویں مال خرچ کرتے نے۔ ایک بڑھڑے جیسا صحابی جنہ دا اسم گرامی حضرت مقداد اکو رضی اللہ تعالیٰ عنہ، وڈیری عمر چلن دے بھی قابل نے، بالکل انج کمزور جا جسم ہے تے بھوک لگی ہوئی ہے، کئی دن گزر گئے روٹی نہیں ملی، اینی بھوک لگی ہے۔ دوستا ذرا غور فرما، صحابی رسول ہے لیکن بھوک دے نال انج چلیا نہیں جا رہا۔ آخر اٹھ کے ایک گھر دے اندر جا کے دستک دیتی، اندروں بھائی آئے، جی صحابی رسول کی حکم ہے؟ فرمان لگے یار آیا ہاں میں تیرے دارو تے بڑا چکدا آیا ہاں، کئی دن ہو گئے نے بھوک لگی ہوئی ہے، روٹی نہیں ملی، کوئی کھان واسطے ہے تے مینوں عطا کر دے۔ اللہ یارو حالت دیکھو، اللہ دا ولی ہے، حالت دیکھو، کئی دن ہو گئے۔ اے بندہ سوچ وچ پہ گئے، سوچ وچ پہ گئے، انج سر جھکا لیا تے عرض کی کرتے نے، اے صحابی رسول معذرت چاہنا وا، مینوں بھی اج دوسرا دن ساڈے گھر اندر بھی کھانا نہیں پکا، میری ماں میری بہن میرے دوستوں بزرگوں غور فرمانا، اے صحابی ایک کر گیا، دوسرے کر گیا، تیسرے کر گیا، لیکن سب لو جواب کوئی ملے ہے کہ اللہ دا حکم، پتے کھا کھا کے گزارا کرنے آپ ہے، کھان واسطے کچھ نہیں۔ یار کدی غور کیتے ہی ساڈیاں گھراں دے اندر میری ماں میری بہن سال دا راشن موجود ہوتا ہے، اے دے باوجود اسی اینے ناشکرے ہاں کہ اللہ دا شکر نہیں کرتے۔ جے کوئی ماں میری نو بہن نو پوچھ لوے کہ تیرا گزارا کیویں دا ہوندا ہے پیا، کوئی کوئی جواب دے گی جدوں دی میں دے گھر اندر آئی ہاں میں تے ویکھی بھوکے، میں تے جناب بھوک تو سوا کوئی چیز ویکھی کوئی نہیں، اے دے گھر اندر تے جناب ککی کیڑی پھر گئی۔ جے کسے بندے نو پوچھ لئیے کہ تیرا کی حال ہے، او میاں دا مر گیا، میرے پلے کف نہیں رہ گیا، تے سال دے دانے بھی اے دے گھر دے اندر موجود نے۔ حضرات اے دی وجہ کی ہے کہ کیوں بندے اس طرح کرتے نے کہ انہاں نے اللہ دے دیتے ہوئے مال جو زکات نہیں کٹی، عشر نہیں کٹیا، اللہ پاک نے انہاں دے دلاں نو مردہ کر کے ناشکرا بنا دیتا ہے۔ زکات کٹو گے، عشر کٹو گے تے فائدہ کی ہوئے گا؟ اللہ تیری دنیا دے اندر بھی تینوں مال و مال کر دے گا، اور کل قیامت دے دن اللہ عزت دے نال تینوں اپنی جنت عطا فرمائے گا۔ آئیے ذرا غور فرمانا، اے صحابی چل دے ایک گھر دے دروازے دے اتے پہنچے، ایک گھر کی دے، آئیے میرے بھائیو غور فرمانا، اے شیر خدا سیدنا علی مرتضیٰ آخو رضی اللہ تعالی عنہ اونا دا کارے
دروازے اتے دستک دیتی، سیدہ فاطمہ دروازہ کھولیا، اللہ اکبر، آپ فرماندیاں نے جی چاچو جی کی حکم ہے، تے حضرت مقداد عرض کرتے نے بیٹا کئی دن ہو گئے بھوک لگی ہوئی ہے، کھان واسطے کچھ نہیں، کوئی روٹی دا ٹکڑا ہے مینوں روٹی دے دیو تاکہ میں کھانا کھا لواں۔ سیدہ فاطمہ میرے نبی دی پیاری بیٹی، اللہ اکبر، آپ فرماندیاں نے چاچو جی اندر تشریف لے آؤ، اندر چلے گئے، بٹھایا تے سوچ دیا نے کہ فاطمہ تو تے نبی دی بیٹی ہے، علی دی بیوی ہے، حسنین دی امی جان ہے، لیکن آج تیرے گھر دے اندر بھی روٹی دا ایک ٹکڑا بھی موجود کوئی نہیں، کی بنے گا؟ اس والی نون میں خالی کی میں لٹاواں، خالی کلن نو جی نہیں کرتا پیا، اس کرو خالی کی میں جائے۔ اللہ اکبر، سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اندر گئیاں، اپنی چادر مبارک لے کے اپنے اس صحابی حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ دے کولا گئیاں تے چادر انج پکڑ کے آپ فرما دیا نے اے چاچو جی چادر میری لے لو تے فلاں یہودی دی دکان تے چلے جاؤ، اور یہودی دی دکان تے جا کے اے چادر میری گروی رکھو، آٹا لے کے آ جاؤ، علی آئے گا اینو آٹے دے پیسے دے کے چادر واپس لے آوے گا۔ اللہ اکبر، فاطمہ بھی رو رہیا ہون گیا، حضرت مقداد اج چادر پکڑتے نے اکھاں چوں آنسو آ گئے تے فرمان لگے اے بیٹا اے پاک چادر میرا دل نہیں کرتا کہ میں ناپاک یہودی دے ہتھاں دے اتے دیواں، اے میرا دل نہیں کرتا، لہذا اس چادر نو رکھ لے تے میں اللہ دے ہاں دعا کرنا، انا للہ و انا الیہ راجعون، میں رب دا ذکر کرنا وا، اللہ مینوں اپنی صبر عطا فرما دے گا۔ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کی فرما دیا نے چاچو جی گھبراؤ نہ، اے چادر لے جاؤ، آٹا لے گیا، میں اپنے حل کرو توانوں روٹی کھوان تو بغیر نہیں بھیج سکتی، لے جاؤ چادر لے جاؤ۔ حضرت مقداد ہے چادر اٹھائیے اور جا رہے، میرا تیرا ایمان ہے وے اینی پیاری ہے چادر ہے، اگر جہنم دے منہ دے اتے رکھ دیتی جائے رب جہنم نو بند کر دے وے، اینی نصیب والی چادر ہے کہ پیاری چادر حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ لے کے یہودی دی دکان تے پہنچتے نے، آندے نے یارا چادر لے لے مینوں تھوڑا جا آٹا دے دے، اور آندہ ہے اے چادر کی دیئے اے یا تو چھوڑ اس بات نو میں پیسے دیاں گا چادر واپس لے جاں گا، آندہ نہیں دسو دے صحیح، تے حضرت مقداد دیاں اکھاں چوں آنسو آ گئے، آپ فرمان دے نے یار چادر علی دی بیوی حضرت فاطمہ دیئے، اس واسطے چادر پا کے نال کھان واسطے کچھ نہیں، علی محنت مزدوری کر کے آن گے تے تینوں دے پیسے دے کے چادر نو واپس لے جان گے، اور مسلمانوں غور فرمانا انہیں آٹا انج دے دیتا ہے، آٹا دے گے تے نالی کی پڑھتا ہے اشہد اللہ الہ الا اللہ، اشہد اللہ الہ الا اللہ، پڑھ لو اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد
آسمانہ تو روزی میں دینا، کون دے گا؟ میں دینا ماں روزی، میں دینا ماں روزی۔ فرمایا کہ میں جنی چاہنا ماں دینا ماں، کدی کسے نو میں تھوڑی دینا، کسے نو میں زیادہ دینا، میرے خزانے اندر کمی کوئی نہیں۔ اگر میں سارے نو چودھری بنا دیواں تے اللہ دے خزانے اندر کمی کوئی نہیں، پر میں سارے نو ایکو جی روزی کیوں نہیں دیتا؟ ہن اگلی بات، میں سارے نو روزی ایکو جی کیوں نہیں دیتا؟ اس واسطے نہیں دیتا کہ کتے میری زمین دے اتے لوگ فساد کرنا شروع نہ کر دیں۔ کہ سارے چودھری بن جان، سارے زمیندار بن جان، سارے جناب انصاری بن جان، سارے جناب دھوبی بن جان، تے ایک دنیا دا نظام نہیں چل سکتا۔ اللہ پاک نے فرمایا کہ میں جنوں چاہنا جنی چاہنا اونی روزی دینا، تاکہ ملک اندر میری زمین دے اتے لڑائی تے فساد نہ ہوئے۔ اللہ دے راہ تے مال خرچ کرنا، سپ نہیں جے بننا، اشر کٹنا جے گن من کے اشر کٹو۔ کئیاں بیبیاں نو زیور پان دی بڑا شوق ہے کہ میں نو 15 تولے زیور چاہیے، 20 تولے چاہیے۔ میری ماں بہن کدی یہ دی زکاة بھی کٹیا، یہ دی زکاة تے نہیں کٹی، ہونج میں صدقہ خیرات کرتی رہی ہاں۔ ہن سن آقا کائنات نے کی فرمایا، جیڑی بی بی جیڑا بندہ سونے دی زکاة نہیں کرتا، اور قیامت دا دن ہوئے گا او دے ہتھاں دے اتے اللہ جہنم دے کنگن پہنا دے گا۔ آج رات کے بڑے بیٹھے ہو کہ میرے کو 50 تولے، میرے کو 10 تولے، بی بی اپنے ہتھاں نو سواد لے، کتے تے نہیں کہ تیرے ہاتھ کلے جہنم آتے نہیں جا رہے۔ اس زیور جے اللہ نے دیتا ہی تے وہ دی زکاة کٹنی ہے۔ اللہ پاک نے فرمایا، آئیے ذرا غور فرمانا، اے لوگ میں اللہ دے راہ تے مال نو خرچ کر دینے۔ اسی کلمہ پڑھ گیا نے، اسی کلمہ پڑھ لیا، اسی مسلمان ہو گیا، ساڑی امی مسلمان، ساڑا ابو مسلمان، ساڑا دادا مسلمان، اسی بھی مسلمانیاں۔ اور مسلمان آنے شام دا ٹائم ہے، حضرت علی دا کارے، کدا کارے؟ حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دا کارے، فاطمہ بیوی بیٹھی ہے، حسنین پیارے شہزادے بیٹھے نے، حضرت فاطمہ کھانا تیار کر رہی نے، روٹی پک گئی، روٹی پک گئی، کھان لگ دینے، دروازے دے اتے دستک ہو گئی، جی میں اللہ اکبر، میں جناب یتیمہ، بھوک لگی ہے، کئی دن ہو گئے نے کھانا نہیں کھاتا، لہٰذا مینوں روٹی دیتی جائے۔ بیٹا حسن اٹھا کھانا اس یتیم نو دے دیو، یتیم نو دے دیتا ہے، کھانا فاطمہ پھر پکا، پھر کھانا پکایا ہے، دروازے ہوتے پھر کوئی آ گیا سوالی، جی میں مسکینہ کئی دن ہو گئے نے کھانا نہیں ملیا، مینوں کھانا دے دیو۔ بیٹا حسن اٹھا کھانا اور اس مسکین نو بھی دے دیو، مسکین نو بھی دے دیتا، فاطمہ اور روٹی پکانا، فاطمہ اور کھانا تیار کیتا ہے، کئی جناب پھر دروازے ہوتے دستک دین والے دستک دیتی ہے، جی کون ہو؟ میں قیدیاں ہونے رہا ہو کے آیا، مینوں بھوک لگی ہے، مینوں کھانے دی ضرورت ہے، کھانا دے دیو۔ بیٹا حسن اٹھا کھانا اینو دے دیو، کھانا لے گئے، علی فرماتے نے فاطمہ روٹی پکاؤ، فاطمہ مسکرا کے فرمان لگیاں، اے میرے سر دے تاج ہونٹے آٹا مک گیا ہے، آٹا
آٹا پک گیا کھان واسطے کچھ نہیں. علی کی فرماندے نے فاطمہ پریشان نہ ہو، میں قرآن پڑھنا، تو بھی قرآن سن، اپنے شہزادیاں بھی قرآن سنا، اسی قرآن پڑھنے اللہ سانو صبر دے گا اور اللہ سانو نیند بھی عطا کر دے گا. اللہ. اور میری ماں میری بہن، تیرا خامد ایک کاری تینوں آکھے کہ کھانا پکا، میرا باہر دوست ہے، ایک کاری تے پکا دیں گی تے پھر دوست آ جائے، وہ آکھے میرا ایک اور دوست آ گیا ہے کھانا پکا، پھر تیسری یار پھر کوئی مہمان آ جائے آکھے کہ کھانا پکا، ہاں میرا ایک دوست آ گیا ہے، تے اب جواب پھر کی ملے گا؟ پتا لے نا جواب دا جواب ملے گا کہ تیرے پرونے میرے مگروں لیتے ہی نہیں، ہر وقت میں ہی کھانا پکاواں، میں تیری نوکرانی ہاں، میں تیری بیوی ہاں کہ تیری نوکرانی ہاں؟ جواب کوئی ملے گا. شرمندہ ہوندہ اپنے دوست کے پاس جائے گا. حضرات اور فاطمہ تیری عظمت رو سلام ہے، 3 مرتبہ کھانا پکایا ہے تے آٹا مک گیا ہے تے پھر بھی مسکرا کے فرمان لگیاں علی اللہ حافظ ہے، اللہ دا قرآن پڑھنے اللہ پہ صبر جمیل عطا فرما دے گا. اے قرآن پڑھ دینے پہ اور دوستوں قرآن پڑھتا ہے علی، فاطمہ سن رہی ہیں، پیارے حسنین سن رہے شہزادے، اللہ اکبر. قرآن پڑھتے پڑھتے اللہ پاک نے انہوں نیند دے دیتی، سو گئے. تہجد دی اذان ہوئی یا صبح دی اذان ہوئی تے حضرت علی اٹھے تے جا رہے مسجد نبوی دے اندر. مسجد دے اندر پہنچے تے مسجد ستون دے نال میرے سونے پاک پیغمبر جہانہ دی رحمت امام کائنات ساری کائنات دے سردار جناب محمد تڑپ جو آخر صلی اللہ علیہ وسلم نے ایک ستون دے نال ٹول آئی ہوئی ہے تے آپ علی نو بے کے فرما دے نے او میرے پیارے علی جی یا رسول اللہ کی حکم ہے. فرمایا علی میں نو تے دس آج رات کیویں دی گزار کے آیا ہے؟ اے سونیا جی میں پہلا راتاں گزر دیا اوویں رات آج بھی گزر گئی ہے، جی میں پہلا راتاں گزر دیا سن اوویں رات گزر گئی ہے. آپ فرماتے نے علی تو میں نو نا دس نہیں دستا جی میں دی رات آج تو گزاری ہے تیری رات آج دی گزارنی اللہ پاک نو اینی پسند آئی ہے. اللہ نے جبرائیل نو بھیج کے میں نو ساری بات سنا دیتی ہے اور تیری رات میری بیٹی فاطمہ دی رات میرے شہزادے حسن تے حسین دی رات جی میں گزری ہے اللہ نے اپنا قرآن نازل فرما دیتا ہے. اللہ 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 پاک نے فرما دیتا ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. سونیا تیرے دماد دے گھر دے اندر یتیم آیا، تیرے دماد نے انہوں روٹی دے دی تھی آپ نہیں کھا دی. مسکین آیا تیرے نواسیاں نے آپ نے کھا دی اس مسکین نو دے دی تھی. تیرے نواسیاں دے کار جناب ایک قیدی رہا ہو کے آیا اونا آپ نہیں کھانا کھاتا لیکن اونا اس قیدی نو کھانا کھلا دیتا ہے. وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. اللہ دے راہ دے اتے مال خرچ کرے آجے کرو گے خرچ کہ اومیں ٹر جاؤ گے پھر بھی روزے لے ماشاءاللہ. اور ایڈی کنجوسی نہ کرے آجے جیڑا کنجوس ہوئے گا وہ دا حشر کی ہوئے گا.
اودا اشر کی ہوئے گا۔ آئیے ذرا غور فرمانا، ایک بابا اپنی پنجابی زبان اندر مینوں تینوں سمجھا گیا، بڑی محبت دے نال فرماتے نے او لوگوں، علم پڑھیا اشراف نہیں بندے، جو ہومنے اصل کمینے، اور شوم کدی اور سخی نہیں بندا، اور شوم کدی سخی نہیں بندا، پاوے لاکھوں من خزینے۔ آج جنہیں بھی ستو بیٹھے ہوئے ہو پیاریو، میرے تسی ویرو، میرے تسی پائیو، تسی میرے میں تھوڑا پائیا، میں منت کر کے عرض کرنا ماں، کسے بھائی نو پوچھئے کہ تیری پہلی دی قیمت کی ہے؟ جی ماشاءاللہ 5 کروڑ ہو گئی ہے۔ جی کیا اللہ دے راہ پہ بھی خرچ کرنا ہے، اللہ دا شکر بھی ادا کرنا ہے، اور عشر بھی کرنا ہے، زکاة بھی دینا ہے، کوئی پرواہ نہیں۔ جی 5 کروڑ انہوں یاد ہے، اللہ دے راہ پہ مال خرچ کرنا یاد نہیں۔ کوٹھیاں بنائی ہوں گے، حضرات بلڈنگاں بنائی ہوں گے، گڈیاں لئی ہوں گے، اور جناب اپنے آپ کو بڑا کوئی سوارن گے، اپنے عزیز و اقارب دے اندر جا کے بڑے فخر نہ لکھن گے کہ تہاڈی پہلی دی قیمت کوئی نہیں، میری پہلی دی قیمت بڑی ہو گئی ہے۔ اور دوستا تیری پہلی دی قیمت دے اس دن پتہ لگے گا جس دن تیرے اوتے موت آئے گی کہ تیری پہلی دی قیمت کی سی۔ اللہ اکبر، ذرا غور کرنا، شاید باتاں ذرا سخت ہون، پر میں اپنا حق سمجھنا، اللہ میں اپنا جو تو مینوں توفیق عطا فرما رہے ہیں، اللہ میں انہاں بندیاں تیرے نوں دس رہا ہاں، قیامت دا دن ہوئے گا، اور زکاتاں نہ دین والو، عشر نہ دینے والو، افطاریاں تو منہ پھیرنے والو، سحریاں تو منہ پھیرنے والو، اور اپنے آپ نو آنکھو اسی ہے بڑی پلاما۔ آئیے اللہ دا قرآن سنو ذرا، کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک نے فرمایا جنتی جنت دے اندر ہونگے۔ دل کرتا جی جنت دے اندر جانتے، آپ کو انشاءاللہ جانا ہے، انشاءاللہ ہر مسلمان کو اللہ جنت نصیب فرماتا۔ آئیے میرے بھائیو، جنتی جنت دے اندر، جہنمی جہنم دے اندر، جنتی جنتیاں شہد والیاں نہراں تو جناب شہد پیندے نے پہ، دودھ پیندے نے پہ، پھل کھاندے نے پہ، بہترین محل دے اندر رہ رہے، جہنمی جہنم دے اندر پوج رہے۔ اللہ پاک نے فرمایا جنتیاں دے ذہن دے اندر ایک بات آ جائے گی کہ یار ساڈے ساتھی کئی سانو نظر نہیں پہ ہوندے، او سانو نظر نہیں پہ ہوندے، کتے انہاں دا بیڑا گرک تے نہیں ہو گیا۔ آکھن گے اللہ فلانا بندہ سانو نظر نہیں پہ ہوندا، اللہ فرمان گے میرے بندیوں او جہنم دے اندر ہے، تسی جنت دے اندر ہو۔ اللہ دل کرتا ہے انہاں دے نال ملاقات کرن تے، اللہ پاک نے فرمایا تسی انہاں دے نال ملاقات کر سکتے چونکہ تسی پاک ہو، او ناپاک نے، تسی پاک ہو، او ناپاک نے، تہاڈی انہاں دی ملاقات ہو سکتی۔ اللہ ہون کی کریے، دل بڑا کرتا ہے پیا، اسی انہاں نو پوچھ دے تے صحیح، اور دسو اسی نماز پڑھتے سا، اسی زکاة ادا کرتے سا، اسی عشر کرتے سا، اور تسی جناب سب بن کے بیٹھے سو، اسی انہاں پوچھ دے تے صحیح او سچے سن کے سی سچے سن۔ اللہ پاک کی فرمان گے اے میرے جنتی مہمانوں، انہاں نو تسی سوال کرو، جڑی بات تسی انہاں نو سوال کرو گے تہاڈا پیغام میں جہنم دے اندر انہاں دے کناں تک پہنچا دیواں گا۔ سوال ہو رہا ہے، اللہ پاک نے فرمایا فی جنات یتساءلون عن المجرمین
गुस्सागारा। और केड़ी चीज ने अज तुहानू जहन्नम दे अंदर ले आंदा है? जन्नती पूछ रहे ने केड़ी शय ने तुहानू अज जहन्नम दे अंदर ले आंदा है? आइए मेरे भाइयों, अखां चुको जरा, मोहब्बत दे नाल सुनो, अल्लाह शैतान तो दूर कर देवे। अल्लाह पाक ने फरमाया, एक ही जवाब देंगे, कालू लम नकु मिनल मुसल्लीन। ये पहला जवाब देंगे, यार असी नमाज नहीं सा पढ़दे, असी नमाज नहीं सा पढ़दे, बेनमाज सा, इस वास्ते असी अज जहन्नम दे अंदर आ गया। ते दूजा जवाब की देंगे? अल्लाह पाक ने फरमाया, आई बात सुनने वाली, वलमना को नुतइमुल मिस्कीन, असी मस्कीना नु खाना नहीं सा खिलांदे। मस्कीन कोई आ जाना ते असा दरवाजा बंद कर लेना कि हुण इनू खाना खवाना पेगा, हुण इनू चाह दा घुट पिलाना पेगा, हुण इनू जनाब एदी कोई सेवा करनी पैगी। असी मस्कीन वेख के, असी गरीब वेख के ते मुंह छुपा लेंदे सा। इस वजह दे नाल अज असी जहन्नम दे अंदर सड़ने आ पै। हजरात और यारो, अल्लाह का कुरान सच्चा है कि नहीं? आखो सच्चा है, आखो सच्चा है। कि सिर्फ यही बात रखी जे, कुरान को कंड नहीं करनी, कुरान को कंड नहीं करनी। हजरात ये मसला याद आ गया मेरी मां मेरी बहनों जी, कुरान खुला है ते इंज जनाब ओदे मुंह करके पीछे जाएगी, भावे जनाब डिग के ते मोच निकल जाए। कंड नहीं करनी कुरान नो। और असल कंड का मकसद की है हजरात? असल मकसद है कि जेड़ा बंदा अल्लाह दे कुरान दी बात नु नहीं मानदा, ओने रब दे कुरान नु कंड कर दिती है। आखो फिर मैनू ये आखना पेगा कि जेड़ा बंदा ज़कात उशर नहीं करता, ओने कुरान नु कंड कर दिती है, ओने कुरान नु कंड कीती है। उशर कटना है, ज़कात देनी है। अल्लाह पाक ने कुरान ने की फरमाया है? आइए अल्लाह का कुरान भी सुनते जाइए। अल्लाह ईमान ताज़ा कर देवे। एक होंदा है मुनाफिक, एक होंदा है काफिर, एक होंदा है मुसलमान। तीन ग्रोह ने, तीन सब तो बेहतर ग्रोह केड़ा? जेड़ा ईमानदार है। और दूसरे नंबर पे हजरात बुरे कौन ने? मुनाफिक भी बुरा है और काफिर भी बुरा है। अल्लाह पाक ने फरमाया, अल मुनाफिकूना वल मुनाफिकातु बाज़ुहुम मिन बाज़िन यामुरूना बिल मुनकरे व यनहौना अनिल मारूफ व यगबिज़ूना ऐदियहुम। अल्लाह पाक ने फरमाया है कि लोगों जेड़े मुनाफिक मर्द ने ते मुनाफिका औरत ने, मुनाफिक मर्द मुनाफिका औरतां, इन्हां दा हाल की है? एक ही आंदे ने यामुरूना बिल मुनकरे, ए लोकां नू बुराई दा हुक्म देंदे ने, व यनहौना अनिल मारूफ, जेड़े मुनाफिक ने लोकां नू नेकी तो दूर करदे ने, नेकी तो दूर करते ने, ते जनाब बुराई दे करीब करते ने। मुनाफिक मर्द ते मुनाफिका औरतां। और दूसरी इन्हां दी निशानी केड़ी है? मुनाफिका दी, मुनाफिका दी। अल्लाह मुनाफिकत तो बचन दी तौफीक अता फरमाए। हजरात जो दिल च होए ओही ज़बान उते होए, एदा नाम है मोमन। ते जे दिल च कुछ है, ज़बान ते कुछ है, ऐसे मुनाफिक दा ठिकाना कल क़यामत दे दिन जहन्नम दे निचले दर्जे ते होएगा। और दूसरी निशानी अल्लाह पाक ने जेड़ी बयान फरमाई है, फरमाया वयगबिज़ूना ऐदियहुम,
جدو اینا کول مال آ جاندا ہے پھر یہ ہاتھ گھٹ لیندے نے، ہاتھ گھٹ لیندے نے، ایدے وچوں اللہ دے راہ دے اُتے مال نو خرچ نہیں کردے۔ مسجداں چوں آواز آندی ہے یار اللہ دے گھر اندر خرچ کر لو، یہ آندے نے مولویاں دا کام ہی ہے وے، جناب کوئی یتیم آ گیا، مسکین آ گیا، یا کوئی انج دا سفید پوش بندہ ہے تیرے پنڈ دا، وہ منگدا نہیں، تیرے کے ہاتھ نہیں کرتا، تلی نہیں کرتا، ہے سفید پوش۔ علم بھی تو آنو ہے کہ یارے بندہ ماڑا ہے، تے اوتھے تہاڈا فرض ہے او دے گھر جا کے او دی خدمت کرنا۔ لیکن شیطان کی آندا ہے وَيَكْبِزُونَ أَيْدِيَهُمْ، منافق آندے نے ہاتھ گھٹ لے کتے مال تیرا تھوڑا نہ ہو جائے۔ اللہ پاک نے فرمایا جیڑا بندہ اللہ دے راہ تے مال خرچ کردا ہے، اللہ پاک او دے مال دے اندر کمی نہیں کردا، بلکہ اللہ پاک او دے مال دے اندر اور برکتاں فرما دیندا ہے۔ کدی غور تے کر اور میرے ویرو غور تے کرو، ایک دانہ بیج کے آنا ہے، پھر اللہ پاک فرما دینے میں ایک نالی کٹنا اور اس نالی دے وچ ایک سٹا لا دینا، پھر ایک ایک نالی دے اندر میں 70 دانے پیدا کر دینا۔ کون کرتا ہے؟ اے جی کی کریے؟ کھادا بڑیاں مانگیاں نے، جے اوشر دے آدھے میرے پلے کھ نہیں رہے گا، تیل بڑا مانگا ہے۔ حضرات کبھی غور کیتے ہی میرے بھائی، اے اگر 8 دن اللہ پاک دھوپی نہ لائے تے تیری فصل دے پلے کی رہے گا؟ اگر اللہ آسمانہ تو اپنی رحمت دی بارش ہی نازل نہ کرے تے تیری فصل دے وچ کی رہے گا؟ کدی یہ دے غور کیتے ہی کہ اللہ دھوپ نہ لائے، اللہ بارشاں نہ لائے تے پھر حال کی ہوئے گا تیری فصل دا؟ اے تینوں کھاد تیل دی قیمت یاد ہے تے دھوپ دی قیمت کوئی یاد نہیں، اور بارش دی قیمت کوئی یاد نہیں۔ اے دی قیمت بھی اے دی قیمت کی ہے اللہ دے کے سجدے کا تے زکات کا تے عشر کا۔ اللہ اے میرے مالکا، اسی جننے بھی بیٹھے ہیں گناہگارا، سیاہکارا، خطاکارا، اللہ میرے نہ سارے ویران دے دلان نرم فرما دے۔ اللہ پاک نے فرمایا اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے محبوب جی کہ جدو اے دے ہوتے موت ہوں دیئے کدے ہوتے جیڑا نہ عشر دیندہ ہے نہ زکاة دیندہ سی، تے جدو اے دے ہوتے موتا وقت ہوندہ ہے میرے فرشتے ہوندے نے آئیے ذرا غور فرمانا، اے 4 پائی ہوتے پیا ہوئے ہے۔ اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی آج انہوں اعلان کر دیو وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ، اللہ نے راہ تے مال نو خرچ کر لو ایاتیا احدکم الموت، قبل اس دے کہ تواڈے جو کسے اتے موت آ جائے۔ موت تو پہلا اللہ دے راہ تے مال خرچ کر لو۔ فرمایا جدو فرشتے آ جاندے نے انج دی تونوں پکڑ لیندے نے تے موت انج سامنے آ گئی ہے تے ہونے روندا کر لاندا ہے پیا، ہونے چیخا ماردا ہے پیا تے آندا کیے پیا فیقول رب لولا اخرتنی الی اجل قریب فاصدق واکن من الصالحین۔ اور اللہ دے فرشتیاں قابو کیتا ہے تے ہون کی آندہ ہے اللہ تھوڑا جا ٹائم دے دے میں آج صدقہ و خیرات کر دیوا، آج جنہ بھی میرے کل مال ہے اے مال میں تیرے راہ تے خرچ کر دیوا، تے اللہ تھوڑی جی مہلت دے دے میں نیک عمل بھی کر لواں۔ فرمان گے فرشتے چل ہن ساڈے نال
ہن عشر دین دا دروازہ بند ہو گیا، ہن زکات دین دا دروازہ بند ہو گیا، ہن تیرے رون تون دا فائدہ کوئی نہیں، ہن پیار رو پر تیرے رون دا فائدہ کوئی نہیں ہوئے گا، تے قیامت روی روندا ہی ہوئے گا، تے رو رو کے آکھے گا کی اور رو رو آکھن دنیا ہوتے ہائے اللہ میری توبہ زکات عشر نہ دین والے بد نصیبہ، رو رو آکھن دنیا ہوتے اور بیجر پاؤں آئے کواری من قرآن نبی سروردی تے کریے تابعداری، حکم ہووے ہن رب حکم کر رہا ہے اور حکم ہووے ہن دنیا ہوتے اور واپس مول نہ جانا، سخت عذاب جہنم اندر اور دائم برا ٹکانا، فَيَقُولَ رَبِّ لَوْلَا فَيَقُولَ جیڑے قرآن نو میری ماں میری پین سونا گلاف جاڑ کے اتلی چار پائی اتے رکھنی ہے کہ قرآن نو پچھا نہ ہوئے، اے چونکہ اللہ دی سچی کتاب ہے، او قرآن کہہ رہی فَيَقُولَ او تینو موت یاد کرا رہی ہو میری ماں میری پین میرے بزرگ دوست، او قرآن تینو موت یاد کرا رہے ہے، فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَدَّقَ وَأَكُنْ مِنَ الصَّالِحِينَ، او قرآن تینوں یاد کرا رہی، قرآن تینوں یاد کرا رہی کیڑا کہ تیرے اتے موت آئے گی پھر بابلے کرے گا، آبی میں رب دے راہ اتے خرچ کر دیواں، آبی میں کٹا رب دے راہ اتے دے دیواں، آب میں مجھ رب دے راہ اتے دے دیواں، آواز ہے کہ میرے فرشتیو ہونے دے منہ دے اندر خاک پا دیو، اے دا منہ بند کر دیو، اے دے اتے لانتا پا دیو اور اے دے وینو جہنم دا نقشہ اے دے سامنے رکھ دیو۔ اللہ میری توبہ کی سمجھنا ہے کہ میں صرف نماز پڑھ لیے تے میں کامیاب ہو گیا، کی سمجھنا ہے کہ میں قرآن پڑھ لیا تے ہون میں کامیاب ہو گیا، کی سمجھنا ہے کہ جناب ہون میں جناب نیکی کر لیے میں کامیاب ہو گیا، میں حج کر لیا میں عمرہ کر لیا میں کامیاب ہو گیا، اور یاد رکھ لے نماز دے نال نال عشر زکات کٹنا فرض ہی جے تیرے کول مال ہے، اللہ دے راہ تے مال خرچ کرے گا تے تیری نماز قبول ہوئے گی، وگرنہ حال کی ہوئے گا۔ یہ قرآن سنیے ذرا، قرآن چونکہ شعر و شاعری چھوڑو، اللہ دے قرآن نو سنو ذرا، قیامت دا دن ہوئے گا محبت دے نال اللہ دے قرآن نو سنو، ایک کاری سارے آپ سبحان اللہ، تاکہ جا کے محبت دے نال اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی جنہاں نو میں مال دیتا ہے تے زکات نہیں دیندے، یوم یحما علیہا فی نار جہنم فتغوا بہا جباہہم وجنوبہم وظہورہم۔ اللہ پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا اینا دے اتے میں جہنم دی آگ دے وچوں انگیارے لے کے یا لوہے دے کنگل لے کے اس لوہے نو گرم کر کے اینا دیاں پسلیاں دے اتے لاواں گا، اینا دیاں پٹھیاں دے اتے لاواں گا، اینا دی کمر اتے لاواں گا، تے میں آکاں گا وَلَهُمْ عَذَابٌ مُقِیمٌ، زکات نہ دین والیا میں مال تینوں عطا کیتا سی، اے دے اتے سپ بن کے بیٹھنے والیا بد نصیبہ اج میرے عذاب نو چکھدا جا، اے دے کدی سجے عذاب
کدے کھپے عذاب اے اگے اگ اے پیچھے اگ کدے اور جنہیں اپنے مال دے وچوں اللہ دے راہ دے اتے مالوں خرچ نہیں کیتا اے جی مال میں دے اپنے ہنر نال اپنے علم نال کما رہا کئی انجدے بھی بد نصیب ہے نا تاکہ فنڈ پوری کریے کئیاں دے ذہنہ جے گھر جی میں اپنے ہنر نال ہی کمانا نا اے بات قارون نے بھی آکھی سی اللہ دے قرآن نے وہ دا نقشہ کھچے قارون دا جانتے ہو نا قارون بہت مالدار آدمی اتنا مالدار آدمی کہ جنہیں خزانے دیاں چابیاں انیاں سن انہوں اینا نہیں سی علم کہ میرے خزانے دیاں چابیاں کنیاں ہوں انہوں کسے پوچھا تو انہیں پتہ کیا کیا انما اوتیتہ علی علم عندی اے سارا میں مال جمع کیتا ہے اپنے ہنر دی وجہ دے نال اپنے علم دی وجہ دے نال اپنے علم دی وجہ دے نال تے انج جا رہا ہے اونٹ چابیاں چکیاں نے مال و متاع پولیس آرمی سامنے سلامہ کر دیئے پہ لوگ انج جمع نے اللہ پاک نے ایدہ نقشہ کیچیا فَخَرَجَ عَلَىٰ قَوْمِهِ فِي زِينَتِهِ قَالَ الَّذِينَ يُرِيدُونَ الْحَيَاةَ الدُّنْيَا يَا لَيْتَ لَنَا مِثْلَ مَا أُوتِيَ قَارُونُ إِنَّهُ لَذُو حَظٍّ عَظِيمٍ انج جا رہا ہے تے لوگ انج جمانے تے لوگ کی آندے نے یارے دے اتے بڑا ہی فضل ہے کی لوگ آندے نے اے دے اتے بڑا ہی فضل ہے ویکھو اے دے کل مال کننا ہے اے دے کل دولتاں کنیاں نے کاش ساڈوں بھی اینا مال مل جاندہ ساڈے اتے بھی اینا فضل ہو جاندہ اینا مال اے دے کل اینا مال ہے اینی دولت ہے کاش ساڈے کول بھی یہ مال آ جاتا آج بھی کئی بھکھے جدو کسی دی کوٹھی ویندے نے دے حسد دی آگ کے چیز چل جاندے کی آندے نے اے یار اے کوئی چوکھا پلوان ہے اے دے کوئی چوکھے اور یار اے جنہ آکھیا کر اللہ انہوں اور زیادہ دے پر حلال دا دے اے نہیں کہ رشوت لے کے آ رہے ہیں سود لے کے آ رہے ہیں تے سب نے محال بنا کے اٹھے لے دیتا حاضر من فضل ربی اے اللہ دا فضل ہی ہے نا میرے تے اے فضل ہی قیامت نو جتیاں پیر گیاں یاد رکھ لیں جنہیں حرام مال کٹھا کر کے محل بنایا بولو قیامت نو انہوں جتیاں پیر ہی پیر قرآن کہہ رہے ہیں نبی پاک دا فرمان کہہ رہے ہیں اسی کونڈ کر کے کیوں اگے جائیے حضرات اللہ نے قرآن نے کی گیا کہ کچھ نیک لوگ ہوتے موجود سن کچھ نیک لوگ موجود سن ہونا جدوں بے کیا کہ لوگ آندے نے دے اتے بڑا فضل ہے اے دے کل مال بڑا ہے اے دے کل دولت بڑی ہے وَقَالَ الَّذِينَ أُوتُوا الْعِلْمَ وَيْلَكُمْ آپ نیک لوگ آندے نے وہ توانوں کی ہو گیا ہے کیوں انج دیاں گلاں کر دے ہو پہ اے دے پلے کچھ نہیں جے جیڑا بندہ نیک ہے اور نیکیاں کرتا ہے اس تو میں زیادہ کل قیامت دے دن اللہ انہوں اجر عطا فرمائے گا اللہ قیامت دے دن اس تو بھی زیادہ ایک ہی ہے کچھ نہیں جے ڈرو اللہ تو عاجز بن کے رہو عاجز بن کے تو میرے بھائیو اللہ پاک دے قرآن نے ایک اور مقام ہوتے فرمایا کہ سونیا اے مجرم لوگ ہون گے اور جنہ زکاة نہ دیتی جنہ عشر نہ دیتا وہ مجرم جے وہ کی نے مجرم نے اللہ دے ہاں مجرم نے تکبر نہ کری اپنے حج جوتے کہ میں حج کر رہا ہوں پاوے تو 7 حج کیتے نے اگر زکاة عشر نہیں کرتا سنت مطابق تیرا کوئی حج نہیں اللہ پاک نے فرمایا اے منافق نے اور اے مجرم نے وَوَضِعَ الْكِتَابِ تے مجرمہ دا حال کی ہوئے گا قیامت دے دن وَوَضِعَ
فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة اللہ اکبر. اے جدو قیامت دے دن مجرم اپنی کتاب نو انج پڑھے گا, اپنی کتاب نو کھولے گا تے پھر کی آگے گا کہ ہائے ایک ایسی کتاب ہے کہ جنہیں نہ میرا کوئی چھوٹا عمل چھڈیا ہے نہ کوئی بڑا ہی عمل چھڈیا ہے. قبل اس سے کہ تیرے ہاتھوں کتاب دیتی جائے. بھائیو کیا اس کتاب ہوتے راضی ہو گے یا آ کتاب دیتی جائے کہ کتاب ہوتے نیکیاں ہون تے اللہ فرما رہے ہون میرے بندے میں تیرے واسطے جنت رو تیار کیتا ہے. تو اس واسطے میرے بھائیو, میرے بزرگوں, میرے دوستوں, ماہ رمضان دا پیارا مہینہ ہے اور اس مہینے دے اندر کھل کے اللہ دے راہ دے اوتے مال نو خرچ کرنا ہے. کرو گے نا انشاءاللہ انشاءاللہ. اللہ توفیق دے, دعا کریا کرو. توفیق کون دیندا ہے؟ اللہ. نیت کرنا, نیت کرو کہ یار اللہ مینوں توفیق دے گا میں ضرور خرچ کراں گا. تے میرا جی ایک کردا ہے, میں کسے تو بالکل نہیں پوچھا بھی نہیں اور یہ بات کسے نال مشورہ بھی نہیں کیتا. میرا جی یہ کرتا ہے کہ ماہ رمضان ہے تے میں ایک بہترین جی لائبریری بناواں اللہ اور دے رسول علیہ السلام دے فرمودات دیاں پیاریاں حدیثاں ہون, کتاباں ہون, پڑھیے اور لوکاں نو سنائیے. اللہ پاک سانو اے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. تے جڑے میرے بھائی اس کار خیر دے اندر حصہ پانا چاہن وہ ضرور سانو حصہ پائے. انشاءاللہ اسی کتاباں لے ہوئیاں نے. اللہ تعالیٰ تو جزائے خیر عطا فرمائے.